دے رن تو ڈر نہ جایا جے پکی گل کرے جے پکی دوویں ہاتھ کھڑے کرو میں تانوں مرو تے کوڑے ہو کے مرو گے نا پھر تے دوویں ہاتھ کھڑے عرش والا ویندا پیا وے مار یار کیمرہ چھتی کر ذرا گواہی پی جاوے ہون کوئی جناب کے جناب جی کر جا کے مکرے نا اپنیاں رناں نو جا کے خاص اعلان کر دیا جے کہ اج تو بعد تسی میری ماں دیاں نکرانیاں جے تے ماں میری تاڑی سردارنی ہے ماں چودرانی ہے ماں کر دی چودر ہے جس گھر چ ماں دی چودر ہووے اوتھے رب دی رحمت ہی برس دی ہے رکھو گے نا انشاءاللہ سارے اچھی کہو انشاءاللہ جڑا نہ کہے مینوں لگدا رن مرید ہے کہو انشاءاللہ بچے پاویں نہ کہن تانوں تے جے کوئی ملی نہیں دی ہاں جوان کہن سارے کہو انشاءاللہ ہاتھ کھڑے کر کے ہاں بھی ماں دے کول پیسے رکھو گے نا انشاءاللہ یہ نہ ہوئے ستی دی گتھلی بھی پاویں کڑ لو ہئی ایڈے نے ستی دی گوٹھے لوا لیندے نے ہئی ایڈے بے ایمان نے مریا ماپیاں دے گوٹھے لواندے پھردے ہوندے نے تے کئی نو ایڈیاں پھبے کٹن جوندیاں تے ساس نو چاہ بھی نہیں پوچھنی مریاں آکھنگے میری ساس کہہ گئی سی ڈنڈیاں میری نو نو دین میں نال کہہ گئی سی انہوں پھا دے آ جائے ہاں جی جوندیاں تے آکھنا مجھ حلال کرنی منظور ہے میں ساس اور دودھ نہیں پین دینا ہاں جی کر دیاں نے کہ نہیں کر دیاں کئی آندیاں نہیں فریج نو ہاتھ نہ لائیں کیوں اے شاٹ ہے ہتا اندر توسا پیا سینکھیا جے ساس نے کھا لیا تے لڑ جے گا ہاں جی آج جو دے پتر دی کمائی لکونی ہے کل تیرے پتر دی کمائی تیرے تو کوئی لکون والی آ جائے گی ہتے دین دا لینے تلکل ایام نداولوہاں بین الناس اللہ دن ہیر پھر کے لے آندہ وے ہے اکو ہی والے انگوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ماں مولا تیریاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہتے اگلے ڈنگ دے جڑ دے نہیں کئی دن دے پھر دے چھٹے نے کئی پیری ویچے جوان دسن کئی ویچے جوانی بڑھے نے کئی مارے ہوئے نصیبان دے کئی بہت ہی کرماں والے نے کتے سونا ہی سونا سونا ہے کتے کناں چپان والے نے کتے لسی پینو لب دی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے غماں تو چھٹی مل دی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے ہے کوئی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ ہٹے نے ماں مولا تیریاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے عرض کرنا چاہ رہے ہیں عزیزان من آؤ امام الانبیاء نہ پیار کرنے والے آؤ نہ دی جس گھر ویچے ماں نہیں ہندی اس گھر ویچے چھاں نہیں ہندی ماں والوں جے ہاں ہو جاوے رب والوں بھی نہ نہیں ہندی واقفز لہما جناح ذل من الرحمہ شفقت دے بازو پھلا دیا کر ماں واسطے کدی شفقت پلازو نہ کر ماں بڑی مہربان جنہیں تیرے تے شفقت دے ہاتھ رکھے اج ماں نال پیار کریا کر ہر ویرا جملہ سنوا لائے ایتھے رن بیمار ہو جے راتی گڈی پا کے لے جانا میں جے ماں بیمار ہو جے انا سر بن کے پئی رہو ڈسپرین کھا کے سو جاؤ سیاپے پائی نینداں حرام کیتیاں نے وقر رب رحمہما کما ربیانی صغیرا جے تینوں قرآن یاد ہوندا ماں نے بچپن چ کیویں پالیا سی ایتھے بسنت پور چوں ماں نوں جواب مل گیا وے دوسری چوں ماں نوں جواب مل گیا وے تو جواب ملیا روٹی بھی بھول گئی تے جُتی بھی بھول گئی آندی ہے پیچھے میرے کپڑے لے کے آجے میں تو تے نہیں رہا جاندا رات دا بھی کھاوے ماں نے رات دی اندھیری نہیں ویکھی رات دا نستا نہیں ویکھیا چوراں دا ڈر نہیں ویکھیا جنگل بیلا نہیں ویکھیا ایتھوں جواب ملیا دوسری لے جاندی ہے اوتھوں جواب ملیا کپور والی لے جاندی ہے اوتھوں جواب ملیا سیال کوٹ لے جاندی ہے اوتھوں جواب ملیا ڈسکے لے جاندی ہے اوتھوں جواب ملیا آپ گجرالے لے جاندی ہے اوتھوں جواب ملیا سادو کی لے جاندی ہے اوتھوں جواب ملیا ہمن آباد لے جاندی ہے اوتھوں جواب ملیا کاموں کی لے جاندی ہے اوتھوں جواب ملیا سادو کی لے جاندی ہے اوتھوں جواب ملیا مرید کے لے جاندی ہے اوتھوں جواب ملیا لاہور لے جاندی ہے لاہور دے جنرل ہسپتال
हस्पताल जांदी डॉक्टर साहब मेरा मकान भी विक जे मेरा पुत्र बच जाए मेरिया डंडियां भी विक जन मेरा पुत्र बच जाए मेरा दंदियां सब कुछ विक जाए मेरा पुत्र बच जाए मेरा संद भी विक जाए मेरा पुत्र बच जाए मेरिया बूरियां भी विक जन मेरा पुत्र बच जाए मेरा जेवर भी विक जाए मेरा पुत्र बच जाए आ मेरे कड़े भी विक जन मेरा पुत्र बच जाए आ मेरिया मुंदरियां भी विक जन मेरा पुत्र बच जाए आ मेरिया डंडियां भी विक जन मेरा पुत्र बच जाए आ मेरिया गानियां भी विक जन आ मेरा पुत्र बच जाए मेरी दुकान भी विक जाए मेरा पुत्र बच जाए मेरा मकान भी विक जाए मेरा पुत्र बच जाए डॉक्टर ने मंजू घेर दित्तियां ने बीबी अल्लाह वाल ध्यान कर लो नदी मदनी दी तकरीर वेखनी होवे चिल्ड्रन हस्पताल जाया कर बेडां कोल मावां खड़ियां होंदियां बच्चू एक बार बोल वे पुत्र तेरा बाबा आया वे पुत्र एक बार अम्मी ते कह वे पुत्र तेरा वीर आया मौलवी साहब दामी कर दो डॉक्टर साहब वेखना चेक करना मां दी जान ही हवा आउंदी पई पुत्र बैठ ते पिया होवे अजे कमाइयां नहीं खादियां अजे फैक्ट्री नहीं वेखी अजे कमाई नहीं खादी आंदी है डॉक्टर साहब मेरा मकान भी विक जे मेरा पुत्र बच जाए मेरे जेवर भी विक जान मेरा पुत्र बच जाए डॉक्टर ने हिंजू घेर दित्तियां ने बीबी अल्लाह वाल ध्यान कर लाओ आंदी है रब्बा इहदे थाए मैनू मार ला पर मेरा पुत्र बच मैनू मार लो पर मेरा पुत्र बच जाए मर जान जिन्हां दियां मावां हुनु देंदा कौन दवा मर जान जिन्हां दियां मावां हुनु देंदा कौन प्यार खर्च करना चाह रहा दी जाने मुल हजे भी तेनू समझ नहीं लगी कि वीरो पुत कपुत हुंदे मापे कमापे नहीं हुंदे आ देख मेरे नबी ना प्यार करवा लिया तू आना जम के कोई एहसान नहीं किया कई तो मकलावा ही लहदा लेंदे ने कई एडियां फबे कुटन चड़ेला सस सौरे च रहना पसंद नहीं करदियां मैनू वखरा मकान लैके दे मैं जिस तरह मर्जी जिंदगी गुजारा नहीं भैने जड़ियां बीबियां अपने आप नू आज़ाद करना चाहदियां ने वड्डियां दे साए तो वो बद बख्ते बद नसीब ने वड्डियां दे साए रोज़ रोज़ नहीं लभदे वीरा जे सायां दी कदर पुछनी ते मेरे मुहम्मद नू पुछया कर अजे सोना दुनिया ते नहीं आया बाबे दा साया सिर तो उठ गया वे सोना 6 साल दा है मां दा साया मुक गया वे 8 साल दी उम्र है दादे दा साया मुक गया वे लोगो साया ना बड़ियां बहारां होंदियां ने अपने ना बड़ियां नहीं मेरिए पैने तू जिउंदियां ही सस सौरे नू मगरों ला देनी है ये ते तेनू जवाब देने पैणगे हाँ सुन ला ये ते पक्के मेवे ने पता नहीं बुला होना ते कदों झड़ जाने ने इन्हां दियां खिदमतां करया कर आ एक गल होर दसां ओ माली कदी सुखी नहीं वसिया जेड़ा पक्किया फल छड़ के भजे कदी सुख नहीं मिलिया उन्हां नू जेड़े पुत्र मापियां नू बुढ़ापे च धक्का देंदे ने उन्हां नू कदी सुख नहीं मिलिया कदी नफा नहीं मिलिया उन्हां दे पक्के बाग भी उजड़ जांदे ने बोलो उन्हां दे पक्के बाग भी उजड़ जांदे ने धीरो अज मदनी दियां गल्लां पल्ले बन ला अर्ज करना चाह रहा जी जाने मन बेड़ा पार हो जाएगा गल पल्ले बन के लै जावी एडे दर्द ना तेनों कोई मौलवी मां की शान नहीं दसेगा बाप का प्यार नहीं दसेगा मैं चाहना अज लोग मापिया के ताबियादार बन जान मकुर रब्बे रहमहुमा आ तेन दसा मापे किवें प्यार करते हैं हजे मेरे नबी ने कमाइयां नहीं खादियां मक्के च लोगों ने बोलियां मारियां मेरे नबी ने अल्लाह ने पुत्र दिते छोटे छोटे वापस ले ले होले वापस मक्के के लोगों ने बोलियां भी मारियां आखिर लोग बोलियां मार ही दिया करते हैं आंदे ने कारी साहब मौलाना रमजान साहब आंदे ने तीर दे जख्म मिट जाया करते हैं पर जबान दे जख्म जेड़े ने ये जेड़े बोलियां दे जख्म होंदे ने ये मिटिया नहीं करते ये हमेशा ही ताज़ा रहते ने लोगों ने बोलियां भी मारियां इन्हां लोगों ने नबियां नूं बोलियां मारियां मेरे नबी का नाम लेवा को नहीं लिया तू भी गल ध्यान ना सुन ला नहीं मेरी ये भैने अंतरी नूं अंतरी ना
کیا کرے ہمترے نو ہمترا نہ کیا کرے ہمتری نو ہمتری کہہ کے تینوں کی ملنا میں لوگ ایک میں تانوں گل دساں شوگر ہو جائے علاج کرا لی داوے لوگ بیماری لگ جائے علاج کرا لی داوے نوڑی جی دیر تو بعد دکھ مک جاندے نے سر درد ہوئے دکھ مک جاندے نے دوائیاں لے کے علاج کرا لی دینے پر آ ٹھڑ دا دکھ کچھ ایسا جے ویرو امتری نو امتری نہ کیا کر امترے نو امترا نہ کیا کر کیا مدنی تینو دسن لگا ہے ٹھڑ دے دکھ ہی کچھ ایسے نہیں جدوں بھی کسی دے بچے ویکھن گے انہاں دے دکھ تازہ ہو جن گے انہاں دے زخمن ویرو کئی ایسے نے جنہاں دی قبر تے یہی کہنے والا کوئی نہیں ہاں میرے بابے دی قبر ہے ہاں میری اماں دی قبر ہے ہم تریاں خطریاں دیاں جگہ تے نظر نہ رکھیا کرے ہم تریاں خطریاں دے مال تے نظر نہ رکھیا کرے لوگ جے فائدے مند ہوندا تے انہاں نو وارث مل جاندا انہاں دیاں چیزاں تے نظر رکھدا ہے ہم تریاں دیاں جگہ تے نظر رکھدا ہے ہاتھ اکلا نہیں پینے تمہیں امتری نو نو آنی ہے اینو طلاق دے دے دجی شادی کر لاؤ انہوں کتیاں دے پانڈیاں چے پانی پیونی ننانا بھی پڑیاں چڑیل ہوندیاں نے کئی جس پابی دے کر چو لاد نہ ہوئے انہوں منحوس سمجھ دیاں نے نہیں پہنے تمہیں عورتیں ڈر خدا تو تمہیں کسے کار وسنائیں جے عرش والا تیری چولی خالی کر دیتے کی جواب دویں گی ہی بنے گا تیرنل آج کسے دی تینوت میں نے مارنی ہے مر پہنے پتر نوانی دجی شادی کر دے ماں ایک گل یاد رکھی ابل تے شادی کرنا گناہ نہیں پر جے اس بنیاد تے کراویں چال اولاد لبے گی انہوں تکا ماران گی بار سن لا پیار نہ پہنے ایک گل پلے بن لاؤ لوکو جے تیاں دیاں شادیاں کر دے میں تے دیاں عزتاں کریا کر نونو تی سمجھیا کر پر ایک تمہیں یاد کرنی پہنے گل کسے دی تی تے ظلم کریں گی آ سن لا پیار نل ویرو رنہ کیتیاں جے اولاد لب دی جے بیویاں کیتیاں اولاد لب دی سلیمان نبی دیاں 100 بیویاں نے پت بھی کوئی نہیں تے تی بھی کوئی نہیں 100 بیویاں نے میرے سید عبدال غنی شاہ صاحب خاموکی والے رحمت اللہ علیہ خنج کر کے ایک دن قرآن پڑھ دے پیزی یا خلوکو ما یشاؤ یا حابون من یشاؤ اناسم و یا حابون من یشاؤ ذکر او یزوجہم ذکران و اناسا فیجعلو من یشاؤ حکیما ہنج کر کے سید نے قرآن پڑھیا سید دا دل بھی ڈلیا تے اکھاں بھی ڈل پئیاں تے دکھی دل چھیتی ڈل جایا کر دینے اکھاں بھی ڈلیاں تے دل بھی ڈل پیا میرے سی ڈی والے پر حاضرہ گل سننے والی ہے کیمرے مین ذرا گل سننے والی ہے حاضرہ جملہ بڑا قیمتی پیش کرنا چاہ رہے ہیں اللہ پاک دیاں رحمتاں گل سننے والی ہے ہنج کر کے میرے پاک محمد کریم نال پیار کرنے والے ذرا گل سننے والی بڑی پتے دی جے شیلٹ پا کے نہ آندا تے نیند نہیں سی آنی ایک گل فیجا شلٹ دیئے عرض کرنا جملہ بڑا قیمتی پیش کرنا چاہ رہے ہمیں ہاتھ نو دساں میرے سیدیاں کھانڈلیاں کھاندے نے لوگ مائی باپ قربان ایک گل نو دساں اس مجمع چلا نہ کرے کوئی بے اولاد نہ بیٹھا ہوئے جے کوئی ہوئے انہوں بار کوئی نکل لگیاں پوچھے تیرے پتر کنے نے اس وقت نہ وہ مویا چونا جیوں دیاں چون داوے اندھا یار میں نو تے رب نے نعمت دیتی نہیں گی اے بہار میرے خرچ آہی نہیں گی میرے سیدیاں کھاں قرآن نو پڑھ کے ڈول پئیاں قرآن نے گوج باری خیدے سینے نو جا کے لگی خیدے مائی باپ قربان خیس میرے دین رب نے تیاں تیاں دیتیاں نے خیس میرے دین رب نے پتر ہی پتر دیتے نے خیس میرے دین رب نے رلوی بارش پائیے پر ایک گل سن کے پتے پانی ہو جنگے کلیجے پھاڑیاں ہو جنگے جڑے آندے نے تیرے کر اولاد نہیں ہو سکتی وہ بھی سن لل ڈر خدا تو آ دیکھ پیار نل سید کہندے نے لوگ آئے عبدال غنی ہے جدے
کول تھی بھی نہیں جدوں اپنی ہک وال ہاتھ کیتا تے اگے بیٹھیاں دیاں پیراں تھلیوں زمیناں نکل گئیاں کہندے آئے قبدل گھڑیے جدے کول تھی بھی نہیں تے پت بھی نہیں پر آندے نے ربا میں تیرا اج تک گلا نہیں کیتا تھیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے تینو کون پوچھدا تیاں دے وے پت دے وے اس دی رضا ہاتھ کھڑے کر کے دے دو کہہ دو تیاں دے وے پت دے وے نہیں مزہ نہیں آیا دوویں ہاتھ کھڑے کر کے کہہ دو تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا نبی جے نہ دے وے 80 سال تک ابراہیم نو پتر نہیں دیندا شعیب نو پتر نہیں دیندا لوط نو پتر نہیں دیندا ابراہیم نو 80 سال تک پتر نہیں دیندا 120 سال تک زکریا علیہ السلام نو پتر نہیں دیندا ویکھ لا شعیب نو پتر نہیں دیندا لوط نو پتر نہیں دیندا تے جے دین تے آوے مریم منگدی نہیں کواری نو دتی وے مڈا باپ شعیب تے پت کوئی نہ کھیاں تیاں بکریاں 4 دیاں نہیں میری بہنیں تمہیں سن لاؤ تو اولاد لبن کتے نہ جایا کر اللہ پاک دے نبی فرماندے نے جیڑی بی بی بے اولاد ہوئے سورت مریم پڑھ لے اللہ ہیرے ورگا پتر عطا فرما دے گا سورت مریم صبح اٹھ کے پڑھیا کرو تمہیں جی جے ٹائم لگے نا تو ایک کام ہور کر لو میں وظیفہ دس دینا میں ناب جی جڑا بندہ اولاد نہیں نہ ملدی رب اغفر ورحم وانت خیر الراحمین اے وظیفہ صبح بھی پڑھے تے شام بھی پڑھے تے دوویں جی پڑھن اللہ دی قسمیں جدی خالی چولی 20 سالہ تمہیں میں دعوے نال کہنا ہی رب دی کلام دا وظیفہ کر لا عرش والا تینو خیر پا دے گا بڑھا باپ شعیب تے پت کوئی نہ کھیاں تیاں بکریاں 4 دیاں بھلا شعیب دا نہیں سی جی کردا چکھا لذت ایس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کردا کتے مرضی کیوں بھی انہوں پوچھن والا کوئی جمعہ نہیں انہوں کوئی نہیں جمعہ انہوں کون پوچھے تو کی کردا کتے مرضیاں رب غفار دیاں دار اصل کی دے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں کتے پتر دے مونو کوئی ترسدائے خیان دے نہیں ربا پوت نہیں تے تی دے دے کہاں جی کہیں دے نہیں کہ نہیں کہیں دے آندے نے ربا پوت نہیں تے تی دے دے کتے پتر دے مونو کوئی ترسدائے ای میریاں پینا ایویں تیری مدنی شیر پڑھ دا تے گزر مطابق بہت مشکل ایاں دی منجی نو کندہ دین والا پتر جمعے ہی کوئی نہیں ماں دی قبر تے جان والا ٹڑدہ جایا ہی کوئی نہیں تے کئی میریاں پینا ایکو ماں دا دودھ پین والیاں ایک دے 7 پتر ایک دیاں 7 تیاں ایک کل کچھ بھی نہیں میری پینے گلتے حالہ سن لی کتے گزر مطابق وے بہت مشکل کئی آندیاں نے ویر کہنے جے تیرے قرار کی پتر ہوئے تے مینو دے دی کتے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے ورطان نو دہی جاننا ہے کیا بھی کئیاں نے پتر لے کے نہیں پالے ہوں دے ہر ایک گل آج تن میں دسا لے کے پتر پالیاں بھی ٹیڑ دے دکھ نہیں مک دے پھندا کس طرح جدو پتر تھی دا نکاح دا ٹائم ہوندا نا ساری عمر انہوں پتر کیا ہوندا تھی کیا ہوندا ہے ہنج کر کے میاں آ جاندا ہے آندے نے دولے دا نام کیے کہندے جی فلانا کہندے دے بابے دا نام کیے وہ اپنا نام دسن لگ دا وے لاگو بندے بول دینے نہیں جی دے اصلی باپ دا نام کیے وہ دن پھر انہوں پوچھ کے ویکھی جی دے بارے اے کیا ہوئے دے اصلی باپ دا نام لوگوں آج ہاتھ کڑے کر کے کہہ دوں سوخ کدے دیتے ہیں مل دینے
اے جڑی ٹھڈ والی ٹھنڈ او دے پاہیاں ہی پیندی ہے حالیاں بھی گل نہیں باندھی میرے نبی نے زید نو بڑا پیار کیتا حتیٰ کہ کہتا لوگو زید بن محمد کیا کروں اللہ فرماندے نے سونیا پیار پتاں والا کر پر ولدیت تیری نہیں لگ سکتی ہجے بھی تم آکھے ماپے میرے نہ پیار نہیں کر دے ویخ ماپیاں نو تڑپ کی نہیں تیری ہجے تو کیوں بھی ماں دے پیٹ چو کوئی دولتہ نہ لے کے آیا سا کوئی چودھری پن کے آیا سا ایڈا کو ننگا جا جسم لے کے تو دنیا تے آ گیا ہاں بھئی لنگوٹی بھی کوئی نہیں کسی گڈیرہ بھی نہیں لے آندہ واکر بھی کوئی نہیں لے آندی سیکل بھی کوئی نہیں لے آندی یہ سب کچھ ماں نے تینو پالیا عرش والے نے تینو دے دیتا ہجے بھی تم آکے ماپیاں کیتا کچھ شیر پڑھ لگا ہی مدنی عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں ذرا قابل غور جملہ پیش کرنا چاہ رہے ہیں میں عرض کردہ میں ذرا قابل غور جملہ مڈا باپ شعیب تے پت کوئی نہ میاں تیاں بکریاں چار دیاں ملا شعیب دا نہیں سی جی کردہ سکھا لذت ایس بہار دیاں انہوں کون پوچھے تو کی کردہ ہتے مرضیاں رب غفار دیاں ہر اصل عقیدے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نہیں کردگار دیاں تے پتر دے مونوں کوئی ترس دائے ہوں بیٹیاں بیٹیاں چاہ دے نہیں کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ دا ہوں منڈیاں دی میڑ پا دے نہیں کتے تیاں پتر نالے مال دولت حسل کرم دے می برسا دے نہیں عرض کرنا چاہ رہے ہیں عزیزانے من اینو ماں پہ کہن دینے میرے نبی نو اللہ نے پتر دیتے تے واپس لے لے مدینے چلا پاک نے اپنے نبی نو ایک ہیرے ورگا پتر دیتا میرے نبی نے نامی اپنے دادی ابراہیم دے نام تے رکھ دیتا 18 مہینے ہندہ پتر 1.5 سال تے ساری عمر بن دیئے ہنج کر کے جولی چپایا وے ہجے میرے نبی نے کمائی نہیں کھا دی ہجے پتر دے باغ نہیں ویکے ہجے پتر دیاں فیکٹریاں نہیں ویکیاں سن لو ویرو میری یہ پہنے ایک گل تمہیں یاد رکھی اپنے خامد دیاں استاں اولاداں دے سامنے بنایا کر آکیا کر پترو تاڑا بابا صبح تو جاندہ شام نو آندہ ہے تاڑی خاطر مر کے آندہ ہے میں پترو بابے دی عزت کریا کر نہیں پہنے جے پترانو بابے دا نا فرمان بنایا ہو ایک دن تیرے بھی پھنڈے پٹن گئے تینو پھر او دن یاد آئے گا خامد دیاں استاں یاد آن گیاں آج میری یہ پہنے پلے بن لاؤ جے خامد دی عزت کرائیں گی تے تیری عزت ہی پر ایک گل ہور یاد رکھی نہیں پہنے جڑیاں تینو سر دے تاج نال بہارانے او پترانا نہیں ہو سکدیاں ویرو جے بابے دنیا تو جان ماما دے سر دے تاج دنیا تو جان ماما پتران دیاں متاج ہو جاندیاں نے ماما نوان دیاں نوکر ہو جاندیاں نے اس لیے تے نبی ایوب دی بیوی نے کیا دی حضرت ماڑے دن بھی تاڑے نال کٹاں گی حضرت چنگے دن بھی تاڑے نال کٹے نے چوتھی جو بیوی میں سی حضرت ایوب دی ہے دنیا دا قانون 3 چھڑ گئیاں رائے اپنے بن جاتے ہیں جب کچھ پاس ہوتا ہے غریبی توڑ دیتی ہے جو رشتہ خاص ہوتا ہے ہندن جدے کردانے دے کملے بھی سیانے اجے باندہ گالے ناب جی ماڑے دا کوئی نہیں بندہ تگڑے دا ستی بھی سون ہو جاندہ وے اب ایک رائے اپنے بن جاتے ہیں جب کچھ پاس ہوتا ہے غریبی توڑ دیتی ہے جو رشتہ خاص ہوتا ہے روگاں وچوں روگ برا ہو جس دا نام غریبی دوروں ویکھ کے لنگ جاندے تیرے رشتے دار قریبی ہر جملہ بڑا قیمتی ہے عرض کردہ ذرا دیکھ تینوں گل سناواں عرض کردہ پیاویں ماں دیاں شانہ سنوا لیاؤ ماں دیاں شانہ سنوا لیاؤ نہیں پہنے تیرے واسطے گل شروع کیتی ہے کہ تو خامن دا
ساتھ نہ چھڈی پتراں دے مگر لگ کے باں خامد نو کرو نہ کڈی کئی آندیاں میری اولاد جوان ہو گئی تو جتھے مرضی تکے کھا میں نے خامد سر دا تاجی ایدے بنا جنت نہیں ملنی ہاں دیکھ کائنات دے سردار نبی فرمان دینے جیڑی بی بی خامد دی عزت نہ کرے ساری رات فرشتے لانتا پاندے جس حالت چ موت آ گئی رب جنت نہیں دینی اس بی بی نے ایوب نبی دیاں بہاراں ویکھیاں سی مال ویکھیا سی دولت ویکھی سی آندی ہے حضرت میں دنیا دی جملہ چوتھی جو بیوی میں سی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی پتر گوڑے چھڑ کے بیٹھ جوانی جی گوڑے پھڑ لینا منڈیاں نو اللہ ہدایت نصیب فرمائے چوتھی جو بیوی میں سی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی صابران دی لڑی بران ہیم محبوب دی سبردہ ورسا اینا تائیں سنیاں جمائی رحمت چانگراں جماریاں رب دے حبیبات تھوں صدقے محواریاں منتے کئی آندیاں نا تم مردہ کڑی نو ہون مر جا کئی آندیاں امتریا میں تیرے کار آکے کھٹیا کی ایک لون دا سوٹ نہ لیا کے دئیے بی بیاں نو بندے پاویں سولی تے ٹنگے جان اینا 5-7 سوٹ خریدنے ہوندے دکان والے بھی اللہ ہدایت دے بی بیاں دے سوٹ مہنگے انہیں کو کرتے نے مولویاں نو بہتا وقت پیا ہے 3-3 ہزار دا سوٹ 4-4 ہزار دا کئی تے پھر بی بیاں نو آندے نے پینے ہجے تے تینوں ودیا وکھایا ہی نہیں او امتری پھر جا کے آندی ہے نہیں مینوں او وہا جڑا آکھیا وکھایا نہیں آندا یہ تے 7 ہزار دا سوٹ ہے بندے دی تنہا 6 ہزار ہے 7 ہزار دا سوٹ لین تر پئی ہم بھی انجی گل کہ نہیں یہ تے اللہ ویکھو سستی ویچدا وا دے ہاں میں بھی اپنی بیگم لیے لے کے جانا ایک سوٹ آ جائے حضرت جملہ بڑا قیمتی پیش کرنے والی بات اللہ دی قسمیں بڑے دکھی ہو گئے ہیں ہن بیبیاں تے آندیاں نے بھی اسی ہر مہینے نواں سوٹ لے آئیے یہ بندیاں نہیں آندیاں تسی چٹا کھپن پا کے ترے پھرو ساڈا بھی کدی بڑیاں نے جا کے سوٹ لے آندا بھی چل میں ایک اپنے بندے لی بھی لے آواں اپنا تے ہار پھر حتیٰ کہ جنازے تے بھی جان گیا نا تے آکھن گیا آ سوٹ میں ادھر پا کے گئی سا ہن نہیں جانا کہ جنازے تے آکھنا دین تو ہوئی پا آئی یہ گل بیبیاں تے آندیاں نے ہسی مرگ تے بھی جائیے تے چنگے تو چنگا سوٹ پا کے جائیے میری یہ پہنے تمہیں گل سن لاؤں خامد نال ماڑے دن اونج کٹی جویں عرش والے نے کٹن دا حکم دیتا وے کئی بیبیاں گتھری دی بڑی پکیاں ہوندیاں پیسے جوڑ کے نا پیکے لے جان گیا پیکے تے بنا بنا کے چیزاں لے آن گیا اے منڈے دے مامے نے دیتا ہے اے فلانے نے دیتا ہے تے او بیچارے کرم والے دا نا ہی کوئی نہیں ہوندا ہاں جی او دی پنڈی کر دیاں نے ہاں سن لا پہنے او دا کوئی جیبا تیرا دو ہے حامد دا جیبا کر دیاں جویں چویاں بوریاں ٹک دیاں صحیح گل آ جملہ بڑا قیمتی ہے کئی بیبیاں حامداں دی پنڈی کر دیاں تے کئی پیکیاں تو بنا کے تے خامد دا نا کر دیاں نے ہاں سن لا پہنے جملہ ماں ختیجہ الکبریٰ دے بارے نبی پاک نے ایویں نہیں سی فرمایا اینا ماں مثل ختیجہ کیوں فرمایا ختیجہ دی مثل کوئی نہیں ماں عائشہ فرماندی ہیں سونیا ہر ویلے تسی ایک بڈھی جی عورت دی گل کر دے نے فرمایا عائشہ تو نہیں جاندی اے او عورتی جن نے مجمع دے اندر ساری برادری کٹھے کر کے مینوں ایک دن میں کیا ختیجہ تیرے میرے نبا نہیں ہو سکدے کیونکہ میں ماڑا تے تو تگڑی ہے تیری جائیداد بڑی ہے میری ماں ختیجہ الکبریٰ فرماندیاں نے سونیا ایتھے بیٹھ جاؤ سارے جمع کر لے رشتہ دار لوکاں چ اعلان کرتا آج تو بعد میری جنی دولت ہے میں محمد کریم دی ملکیت چ دینی ہے آئی بیوی کئی گتھلیاں تے سپ بن کے بیٹھی ہوندیاں بندے نو دسدیاں نہیں بھی ہے کچھ وہ بیچارہ آکھو نہ لیا میرے کو تے ہے کوئی نہیں پہلو ساری وہ جیب کٹ لن گیا ہاں جی کئی بار کمیز لا کے رکھی ہوئے نا سویرے اٹھدیاں جیبا ویلا ہوتا صحیح گل گن کے سویا کرو گن کے صحیح گل پکی گل ہے پھر اعتماد دے رشتے بحال ہی رہندے نے جے گن کے نا سوئیں ساری دہڑی میٹر گھومدا رہندا پتہ نہیں میں 10 کتھے لائے سی پتہ نہیں میں 100 کتھے لائے وہ دکان تے ساری دہڑی بندہ پوچھدا ہی رہندا پر یہ نہیں پتا بھی گھروں ہی چور لبا وا ہاں جی غصہ نہ کرے کو میری بہن حامد کو پوچھ کے لیا کر حامد کو جڑیاں بیبیاں پوچھدیاں نہیں نا حضرت ابو طلحہ انصاری صحابی باہروں آئے بی بی نا بڑی شان والی سی
نبی پاک نے فرمایا جڑی عورت اپنے خامند دے گھر دی چوکیداری کرے صبح تو لے کے شام تک خامند آوے نا بسم اللہ کر کے دروازہ کھول کے ہن بٹھاوے تے آکھے کرما لیا آ تیری مانسی تیرے سپرد کر دیتی میں صبح تو لے کے شام تک تیری راکھی کیتی ہوں عرش والا کہندا میں جنت دے 8 بوئے کھول دینا میں جنت دے 8 بوئے مولویاں لی 1 تے خامند دی فرما بردار بیوی لی 8 کنے حاجیاں لی 1 ابل تے حاجی ٹاواں ٹاواں جنت چ جانا وہاں کیونکہ کئی حاجی چھڑا تیز کر کے لے آندے نے ہون نہ میرے کو گل پہ جاوے پھر بیبیاں دیاں نے پینا او دی دکان تے نہ جائیں حاجی چھڑا ہی وہ جے حج کر کے بھی یہ نہ رکھونا تے فائدہ کی پتر بہ جا تھلے ہو خدا دا واسطہ ہی ایتھے بہ عرض کرنا چاہ رہے ہیں عزیزان منظرہ قابل غور جملہ میری یہ پہنے آوی تے ویخلا بیوی آندھی ہے حضرت لے کے طلاقاں جو گھرانو جاریاں مجھوی نہ کھٹیا اینا تائیں آندھے نے رامتے کدوں تک نہ رویں گی پتہ نہیں گریبی کدوں تک رہنی ہے آندھے نے حضرت میں زخماں تھی ناک نہ وٹانگی روح نہ لے درد ہوئے جیب نہ لے چٹانگی کار کے خدمت تیری جنتاں کھٹانگی اللہ لے آندہ موقع میرے تائیں حضرت جملہ بڑا قیمتی پیش کرنا ہے اللہ پاک فرماندے نے میرے نبی دی خدمت دا رادہ کرنے والیے میں جنت دے 8 بوئے تیرے لی کھول دیتے آئی نیک بیویاں بات بیوی مل جائے تو دنیا ہی جہنم بن جاندی ہے دعا کریا کر اللہ نیک دے متھے لاوے ہے تو منڈے ہو آمین چنگے رو گیا تھے یہ کام بڑا اوکھا سانو پوچھ کے ویکھو کار جائی دا ڈر دے پتہ نہیں کی ورنٹ نکل لینے تھے صحیح گل بڑا کام اوکھا ہے کیوں جی بابا جی ادھر میرے حال ویکھنا بزرگو ادھر اچھے ادھر ہنجی ہے نا گل یہ نا عمر ہنڈائی ہے ایک کام بڑا اوکھا ہے اللہ دعا کرو نیک بیوی نصیب فرمائے ہر ہونے نہ کو آکے گھرے مولوی دکھی ہے میں بڑا سخی اللہ ہے میرے ور بیویاں ورگی حال ہر ایک نو دے وے سنا جملہ بڑا قیمتی ہے عرض کرنا چاہ رہے ہیں ایمان تازہ ویلا میں مسئلہ سمجھانا چاہ رہا سا ہاں کہ دوستا میری ماں دی شان دی تقریر دے اندر گھران دی صلاح ہوندی جاوے میرے گھر دیاں صلاحاں ہوندیاں جان ذرا جملہ بڑا میں تیرے گھر نو اپنا گھر سمجھنا میں تیری عزت نو اپنی عزت سمجھنا ہے میں کسے دی نو نو اپنی بہن سمجھنا میں کسے دی تی نو اپنی تی سمجھنا میں کسے دے پتر نو اپنا پتر سمجھنا میں تیریاں عزتاں دا سانجھا اس واسطے ویراؤ آج ہی وقت پہنے اپنی اپنی اصلاح کر لیے عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں امام الانبیاء نہ پیار کرنے والے ہو میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والے ہو میرے نبی نے ایتھو گل چلی سی نا جھولی چ پتر پایا وے اکو گل کری ہوندے نے اللہ جے بخش دیویں تے تینوں مشکل کوئی نہیں جے شیطان دیویں تے تینوں مشکل کوئی نہیں پر اللہ تے نبوت دا باغ ہمیشہ لی صاف کرنا چاہندے سی کل کوئی یہ نہ کہے ہوتے میرے نبی دا پتر انج کردا سی ہوتے میرے نبی دا پتر انج کردا سی میرے نبی کو تو نہ شفا ہونی چاہیے پاویں چوڑے کو لا جے تیرا ایمان ہی ڈول جاندا ہے تو سکھاں کو تر پینا وے چوڑیاں کو تر پینا وے کئی تے آندے نے کالا جادو چوڑے دا اثر بڑا کردا وے ڈب کے نہیں مردا کلمہ پاک محمد دا پڑھدا تے جاندا چوڑیاں کول کئی آندے نے کالے علم چ بڑا اثر ہے ہاں جی کہندے نہیں کہندے کئی بیبیاں بڑیاں پھوے کٹن ہوندیاں نے آ میں تینوں اوتھے لے کے جاواں کالا علم کردا ہی جڑیاں بیبیاں کالا علم کراؤندیاں نے انہاں دے دل وی کالے تے جانا وی جہنم چ وے کئی آندے نوری ہولی اثر کردا ہے گھٹ اثر کردا ہے تے دن شرم ادن ڈب کے نہ مریا لیا پانی دا کجا میں تیرے اگے رکھا ٹھوٹا ڈب کے مر جا نک کلمہ نبی دا پڑھنا تے آنا نوری علم کردا ہی کچھ نہیں نبی پاک نے فرمایا کار سورت بقرہ پڑھو تھاڑے کرتے جادو چلے گئے جیڑا بندہ قول اعوذ برب الفلق تے قول اعوذ برب الناس یہ 2 سورتیں پڑھ کے پھوک مار کے کروں باہر نکل جائے بسم اللہ توکلت علی اللہ